بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعہ مبارک ہے، اللہ تعالیٰ سب نوں توفیق دیوے جمعہ مبارک پڑھن دی۔ تے 22 تاریخ ہے تے انشاءاللہ منڈی دا پتہ کرنے آں کہ اج منڈی وچ کیہڑیاں کیہڑیاں چیزاں دا جیہڑا نا اتار چڑھاؤ ہو رہیا ہے، کیہڑیاں کیہڑیاں سبزیاں دا اتار چڑھاؤ ہو رہیا ہے۔ تے مہربانی کیتا کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو۔ تے ایہہ منڈی ہے لاہور بادامی باغ والی، ٹھیک ہے نا؟ اس وڈی منڈی جیہڑا پاکستان دی سب توں وڈی منڈی، اوہ منڈی ہے۔ لیکن جیہڑا اج پالک the rate چلدا پیا نا، پالک the rate S time دو چلدے پئے۔ پالک the rate چلدا پیا 200 وی اور 250 وی۔ کل دی جیہڑا نا پالک تھوڑا ہی تھلے آ گئی ہے، نہیں تاں اگلے دن تاں بڑی مہنگی سی، 400 تک آ گئی سی۔ ہاں، 500 تک گئی ہے۔ لیکن اج جیہڑا نا پالک the rate جیہڑا نا اوہ تقریباً تھلے آیا ہویا کہ اسے طریقے تقریباً ہور چیزاں وی ہن جنہاں the rate اسی پچھاں گے، اگے جا کے پچھاں گے بھئی اج دا کی کی ریٹ چلدا پیا دا، کی ریٹ مارے۔ گوبھی آئی 100، 130۔ 500، 600۔ 500، 600، چنگی گوبھی 600 ہے۔ ٹھیک ہو گیا۔ 600، دو۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ اللہ دا شکر ہے، مالک دی ذات دا شکر ہے۔ پالک دا پیکٹ کنے دا ہے؟ پالک دا پیکٹ بھائی صاحب ہے 400 روپے دا۔ 400 روپے، کنا، 5 کلو ہوندا ہے؟ ہاں جی، 5 کلو ابوائل ہوئی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ ہوٹلاں والے لے جاندے؟ ہوٹلاں والے، پالک چاول، بریانی، یہ وہ شادیاں والے۔ ہاں، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ پالک ہیگی مڈھاں والی۔ ویکھو نا، ایہدے پچھے مڈھ ہوندے نیں، لیکن ہوندی وی بڑی صاف ستھری ہے۔ ایہہ ہیگی 250، 300 وی دے رہے۔ ٹھیک ہے نا؟ باقی انشاءاللہ کوشش کراں گے اگے ہور۔ ہاں، ٹھیک ہے۔ ٹماٹراں the rate جیہڑا ہے نا، دو ریٹ ایس ٹائم چلدے پئے نیں، 600، 500، 550۔ ایہہ ریٹ ایس ٹائم جیہڑا نا ٹماٹراں دا چلدا پیا۔ تقریباً جیہڑا تھوم، ادرک، پیاز ہے نا، ایندا سابقہ ریٹ ہی ہے 400 نوں ادرک ہیگی ہے، 250 نوں دیسی تھوم ہے، 300 نوں جیہڑا ہیگا ہے چائنا تھوم ہے۔ ایہدا مثال ہے، اجے ریٹ جیہڑا نا اکو ریٹ چلدا پیا، کوئی ریٹ جیہڑا اتار چڑھاؤ نہیں ہویا۔ ٹھیک ہے نا؟ توں ایڈے وڈے وڈے کی ریٹ لائے ہوئے نیں؟ 550 روپے۔ توں کیوں 50 ودھایا ہویا؟ ہیں؟ ودھایا کسے نے نہیں۔ میں تاں سنیا توں ریٹ ودھایا ہویا۔ 550، 6۔ ہاں؟ اگے انشاءاللہ۔ لالا، چنگا جیہڑا نا، چنگا، اوہدا ریٹ دس کی ہے؟ گھیے دا 400 چنگا۔ چنگے گھیے دا؟ چنگا، اسیں ویچ رہے 300 روپے۔ تے کریلے چنگے دا، ایہہ تاں تیرے کول ماڑا پیا ہے۔ ہاں جی، چنگا 800، 700، 800۔ 1000 روپے دھڑی بھائی۔ 800 روپے دھڑی آ، چنگے دا۔ ایڈے وی چنگے چاہیدے جی۔ آہ سارے 1000۔ نہیں، ہونے نیں، 1000 ہونے نیں۔ جدوں 800 تک اپڑ گئے تے 1000 نہیں ہو سکدے؟ ایہہ گل ٹھیک ہے۔ کنا کی آ کرنا؟ تے چنگے بینگن، بینگن چنگے؟ یا 250 لا یار۔ 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی۔ لیکن ایہہ تاں اوہ اپنا ریٹ دے رہے نا، کوشش کراں گے اگے ریٹ پچھن دی۔ ٹھیک ہے نا؟ او چھوٹے، کی ریٹ لائی بھنڈی؟ 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی۔ او تینوں بختاں وڈھن کہ 1000 روپے دھڑی لا دتی۔ مرچاں کی بھاجی؟ مرچاں دس، 300 روپے دھڑی۔ ساری منڈی 250 پترا وکن ڈئی۔ ہاں، ایہہ نا ریٹ وکھرا ہیگا۔ آواں گے تھوڑا جیہا چنگے سودے وی، چنگیاں دا وی ریٹ پچھاں گے۔ ایہہ تے تھوڑا جیہا ماڑا سودا سی نا کہ جیندا میں ریٹ پچھیا۔ اگے ہن اسی پچھنے آں کہ چنگے سودے تے آئے، تہانوں پتہ لگ جائے گا سارے سودیاں دے ریٹ the. ٹھیک ہے نا، کہ کی کی ریٹ ایس ٹائم چلدا پیا۔ سر جی، السلام علیکم۔ سر، کی حال؟ اج بڑا تیار شیار ہو کے، خیر؟ اچھا سر، توری دا کی ریٹ ہے؟ عربی؟ کالا بتاؤں؟ ہاں جی۔ آہو۔ ہاں، تے شملہ مرچ؟ شملہ مرچ 600۔ کریلا جیہڑا 700، 600 لا دے۔ تے مٹر؟ مٹر 1200۔ گھیا؟ گھیا 300۔ اچھا، گھیا جیہڑا چنگا گھیا نا، اوہ 400 وکدا پیا۔ جیہڑا لوہاں والا گھیا نا، اوہ 400 وکدا پیا۔ مٹر کی ریٹ دسے؟ 1200، یعنی 1200 دی دھڑی، 240 روپے پے گیا نا۔ تے عربی کی دسی ریٹ؟ عربی 400 روپے۔ عربی دا وی جیہڑا ریٹ ہے نا، اوہ 50 روپے مزدوری ہے، 100 روپیہ کراؤ، مزہ آ گیا۔ ہاں، ٹھیک ہو گیا، اوکے۔ آلو لے کے آنے نیں کہ نہیں؟ ہاں، نہیں، اج نہیں۔ سر جی، پھلیاں کی ریٹ ہے؟ پھلیاں 1900۔ 1900 پھلیاں the rate ہے۔ تے بھنڈی جیہڑی ایڈی ایڈی لمی آئی ہے؟ ایہہ لمی جیہڑی ہے بھاجی 400، 500، چنگی جیہڑی ہے اوہ 700۔ ہاں، چنگی بھنڈی جیہڑی نا اوہ 700، 800، بلکہ 900 تک جیہڑی نا چنگی بھنڈی جیہڑی ستھری پیندی پئی۔ ہاں، ہریاں مرچاں، اج ہریاں مرچاں والا کم فارغ ہو گیا۔ ہاں، 200 روپے دھڑی۔ اوہ وے فوجی کول پچھ۔ فوجی تاں وچ بے ایمانی کردا پیا، وچ لال وی ویچدا پیا۔ ٹھیک ہے نا؟ فوجی تاں ایہہ اج کم کیتا ہویا۔ پتہ نہیں فوجی نوں کی مصیبت ہے۔ 200 جڑی بھا جی، 200 جڑی۔ نہیں، اوہ لال وی 200 ہے، ایہہ وی 200۔ ایہدا کی مطلب ہے؟ نہیں لگی ہوئی ہے۔ جیویں ہوندا ہے نا، سبزیاں وی تقریباً وارے دیاں نیں، کوئی ایڈیاں مہنگیاں نہیں، کوئی ایڈیاں مہنگیاں ہون کہ جیہڑا بہت زیادہ مہنگیاں۔ اج توں پہلے وی، اج کل جیہڑا نا ماشاءاللہ بڑی آ رہی، زیادہ رجحان جیہڑا نا گوبھی والے گاہک دا ہیگا۔ گاہک دا زیادہ رجحان جیہڑا نا اوہ گوبھی والی سائیڈ تے ہے۔ شاہ کالا مال۔ تسی ویکھو، پیاز اکے واری یکدم 400 تے ہو گیا۔ پتہ لگیا؟ پچھے اینا سیلاب ہیگا، سانوں ایتھے نہیں نا پتہ، ساڈے کول نہیں ہے نا۔ اسی بڑے کداڑے مارنے آں۔ اوہناں کول پچھو جیہڑے لوک ایہناں معاملات وچ ہیگے نیں۔ صحیح گل ہے، ایہہ حقیقت گل ہے کہ پچھے جیہڑا ہے نا سیلاب بارشاں نے پھڑ کے تباہی پھیری ہے، سیلاب نے، بارشاں نے۔ ہاں ہاں، صاف ہے نا؟ ایندا ریٹ کی ہے لمبے دا؟ 600 روپے دھڑی ہے۔ 600 روپے، 120 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ 120 روپے۔ ٹھنڈی۔ چنگے جیہڑے ہن نا، چنگے بتاؤں، اوہ 600 روپے دھڑی ہے، لمبے بتاؤں، دوسرے نہیں۔ باقی انشاءاللہ کوئی ایسی چیز رہ گئی تو کوشش کراں گے کہ تہاڈے تک اوہدا وی ریٹ جیہڑا نا پہنچے، ٹھیک ہے نا؟ اوہدا وی ریٹ تہاڈے کول پہنچنا چاہیے کہ کوئی اگر ایسی چیز رہ گئی ہے تو۔ اگے آلوواں the rate ہے، آلوواں the rate ہے۔ لالا، پیاز کی ریٹ ہے؟ 350۔ 350 روپے، یعنی کہ 70 روپے تے۔ ظاہر ہے جس بندے نے ایتھوں لجانا، اوہنے 200 توں گھٹ نہیں ویچنا، کیونکہ اوہنوں خرچہ وی پینا، اڈا وی پینا سارا۔ شلجم 300 روپے۔ ایہہ سٹور دا شلجم ہے، سٹور دے شلجم۔ اگے آلو جیہڑا نا 250 وی وکدا پیا، آلو 300 وی وکدا پیا۔ ایہدے چ ورائٹیاں دو تن ہیگیاں۔ آلوواں چ 250 وی ہے، 300 وی ہے۔ اوہ مختلف جیہڑا نا حساب کتاب اوہناں دا ہے۔ اچھا، آلوواں دیاں نسلاں وی، پنج ست آلوواں دیاں نسلاں جیہڑیاں چنگیاں، جیہڑیاں وکدیاں نا، اوہ آلو۔ لالا، کی ریٹ آلو؟ 250، 250۔ آلو 250، 50 روپے کلو، یعنی کہ ٹھیک ہے نا؟ آلوواں the rate ہے۔ ریٹ ہے شلجم دی؟ ہیں؟ 350 روپے۔ سٹور دا ہے نا؟ سٹور دا جیہڑا شلجم ہے نا، اوہ اس ٹائم 350 روپے ہے۔ لیکن جیہڑا نواں شلجم ہے نا، نواں شلجم 600، 700، 600، 700۔ ایہہ ویکھو نا، اک کریلا 500۔ اک کاغذی، ایہنوں کاغذی کہندے، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ ایڈا ایڈا لما ہے کہ ایہدے چ کلو کلو مال بھرا جاندا ہے۔ اگر کوئی ایہدے چ جیہڑا نا۔ لالا، لوبیا کی ریٹ ہے؟ بھائی، 650، ہن 600 پانا، 500 ہی پانا۔ بازار چلیا ہی نہیں، ویسے چلے گئے۔ حالانکہ گاہک ٹھیک ہے۔ گاہک ٹھیک ہے، بازار نہیں چلیا۔ بازار نہیں چلیا۔ بازار دی وجہ ہے سبزیاں تھوڑیاں واہوا آ گئیاں نا۔ جدوں وی تینوں پتہ زیادہ سبزیاں آ جاون تے فیر ذرا، ہاں، بازار چلدا نہیں ہے۔ بات ہے۔ اچھا، اگے نیمبو آ گیا۔ نیمبو جیہڑا ہے نا کاغذی نیمبو، اوہ تاں 200، جیہڑا ہیگا چائنا نیمبو، اوہ تاں 200 روپے ہے، لیکن دوسرا جیہڑا اوہ 250 وی ہے، 300 وی ہے۔ گوبھی کی ریٹ لئی؟ صحیح قسم چک کے۔ ہلے لئی نہیں، 650 منگ رہے او۔ کون؟ 500، 550، 400 جی۔ ایہہ سر 200 کہہ رہے ہیں۔ گوبھی نہیں پئی، 600 لا کے تولے۔ بھائی صاحب، ایہہ دسیا کہ مرچ کی ریٹ دے رہے شملہ؟ 600، 120 پے گئی ہے، کیویں کہندا 200؟ 400 لئی ہے۔ میں 400 لئی ہے، گوبھی آئی چور ہے۔ تے فیر جھوٹ نہیں ماری جاندا۔ 400 لئی، اللہ جان لئی۔ 600 دا۔ خدا دا خوف کر یار۔ سارے ڈرامے پئے کردے۔ سب ڈرامے کردے، واقعی صحیح گل ہے۔ 200 نہیں، کوئی چیز اس ٹائم 200 نہیں پے رہی۔ کوئی کہوے نا کہ 200 روپیہ اس ٹائم منڈی چ پے رہی، کوئی ایسی سبزی نہیں ہے کہ جیہڑی اس ٹائم 200 روپیے پے رہی ہے۔ بالکل۔ ہاں، اک چیز ہے جیہڑا ہیگا نا دوسرا دیسی ٹینڈا، اوہ مہنگا ہے۔ اوہ تقریباً 2200، 2300 تک جیہڑا چنگا ٹینڈا ستھرا ہے نا، اوہ جاندا پیا۔ باقی کوئی چیز نہیں ہے کہ جیہڑی اینی مہنگی ہووے۔ اج تاں مٹراں دا وی ریٹ تھلے آیا، لیکن بس ایہہ تے تھوڑا جیہا کالا مٹر ہو رہیا ہے، کیونکہ اوہدی وجہ ہے کہ بارشاں بورشاں دی وجہ نال جیہڑا نا اوہدا مسئلہ اسی طریقے خراب ہو رہیا ہے۔ باقی سودا جیہڑا نا ٹھیک نارمل جا رہیا۔ چل دینا کہ ادھر ماریے۔ لے، دس۔ ٹھیک ہے، جا کے پڑھ لے، ادھر مارو۔ ٹھیک ہے نا؟ منشا۔ بندا 500۔ 500، 800 دے حساب نال پیسے۔ کی ریٹ؟ 480 روپے اتے تو 20، 30 روپے ودھ پئے۔ یار، کیوں کرنا؟ چھڈ کے پائے نیں۔ اگلے نے کم کرنا پیا۔ 120 پے جاندی۔ بندہ کہہ رہیا 200 روپے سبزی پے رہی ہے۔ میں کہیا خدا دا خوف کر، اجے اوہناں نہیں ہیگی گل۔ لالا، ٹینڈے کی ریٹ ہے؟ ٹینڈا ریٹ ہے 1500، 1400، 1300 دا، 1000۔ لیکن صرف اک ٹینڈے the rate جیہڑا نا، اوہ ہے، اوہ تھوڑا جیہا مہنگا ہے۔ لیکن باقی جیہڑے سودے ہن نا، اوہ تقریباً بالکل وارے دے سودے ہن۔ کوئی ایسا نہیں ہے بھئی جیہڑا کوئی تہانوں ایڈی مہنگی سودا دیوے نا، اوہ کہوے، "نہیں جی، ایہہ تاں 200 ہی ہے۔" اوہ بالکل غلط کردا ہے، اوہ بالکل جھوٹ ماردا ہے۔ نہیں، ایہہ فیر اوہدی مرضی دی گل ہے، اوہنوں فیر خدا دا خوف نہیں ہے کہ پتہ نہیں اوہ کی کرے گا۔ باقی ٹھیک وارے دا سودے سب۔ ہاں، اسلم ولاگ۔ ہاں، سنا، کی حال؟ ٹھیک؟ خوش؟ خوش۔ میں کہیا کریلا جیہڑا چنگا ہے نا، اوہدا ریٹ ایویں ہی ہے، بالکل حقیقت ایہہ ہے۔ ہاں جی۔ لیکن جیہڑا ماڑا اج کل تیلے دا مارا ہے، بارشاں دا مارا ہویا نا، اوہدا ریٹ 700، 600، 700، 600، اوہ ریٹ چلدا پیا۔ باقی جیہڑا چنگا کریلا ہے نا، چنگے کریلے دا ایہو ریٹ۔ اگے انشاءاللہ چنگے گھیے دا تے چنگی توری دا۔ بزرگو، ایہہ گھیا کی ریٹ ہے؟ 600 روپے۔ ایہہ 600۔ ویکھو، ایہہ گھیا ہوندا لوہاں والا، بڑا پیارا صاف ستھرا جیہڑا نا گھیا۔ ایہہ 600 روپے دھڑی ہے، یعنی 120 روپے کلو۔ اگے چنگی توری دا پتہ کرنے آں، نیٹ والی توری جیہڑی نا، اوہدا ریٹ the پتہ کرنے آں، اوہدا ریٹ اس ٹائم کی چل رہیا ہے۔ تہاڈی ایہہ توری، توری کی ریٹ ہے؟ 600، 600 روپے۔ جیہڑی چنگی توری ہے نا، اوہدا 600۔ باقی تسی ویکھو، تہانوں جدے وی نظر آؤ گے نا، سبزی فل، یعنی بازار بھرے ہوئے نیں اس ٹائم۔ اس ٹائم سبزی نال جیہڑا نا فل بازار بھرے ہوئے، تاں ریٹ we جیہڑا نا تھوڑے جیہے ڈاؤن ہن۔ گاہک تھوڑا جیہا نخرہ کردا، زیادہ سودا ہووے نا تے فیر زیادہ نخرہ کردا سودا۔ 300 لے لے۔ باقی تسی ویکھدے جاؤ، سودے ویکھدے جاؤ کہ کیویں، کنے سودے ماشاءاللہ منڈی وچ آئے ہوئے نیں، کیویں رونق لگی ہوئی ہے۔ گاہک وی ہے، ایہہ نہیں گاہک نہیں ہیگا، لیکن فیر وی جیہڑا نا نارمل ریٹ ہے، کوئی اینے زیادہ ریٹ نہیں ہے کہ جیویں اج توں پہلے۔ بڑے دھیان چ آیا نا، سودا آیا۔ نہیں تاں ایہہ دس بھئی میں ایتھے کھڑا نا تے سارا ایریا آندا پیا۔ خدا دا بندہ۔ باقی انشاءاللہ کوشش کردے رہی دا ہے، روزانہ دے روزانہ تہانوں ریٹ تہاڈے تک پہنچ دین کہ منڈی دا کی ریٹ چلدا پیا۔ اگے فیر ظاہر ہے دکاناں والیاں نے تاں اپنا حساب کتاب لاونا ہوندا ہے، لیکن اسی تہانوں منڈی the rate اگلے کول پچھانے آں، جیہڑے سودا ویچ رہے نیں کہ اوہ کی ٹائم ویچ رہے نیں۔ ہاں، ایہہ ضرور ہوندی، ظاہر ہے کسے کول تھوڑا سودا رہ جاوے تے اوہ تھوڑا سستا کر تے اوہ کہندا یار جلدی ویچ کے نکل جائیے، ٹھیک ہے نا؟ باقی ایہہ گل کوئی نہیں ہوندی بھئی جیہڑا نا کوئی، انشاءاللہ کوشش ہے کہ روزانہ دے روزانہ تہانوں ریٹ کے دیاں گے اور تازے توں تازے ریٹ دیاں گے۔ کوئی ایسا نہیں ہوئے گا کہ جیہڑا نا اسی اپنے کولوں ریٹ دے، نہیں، لوکاں کولوں پچھاواں گے ریٹ۔